پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ آج کشمیر وچ ممتاز حریت رہنما میر وائز مولوی فاروق اور خواجہ عبدالغنی لون سمیت شہدائے حول دی برسیاں دے موقع تے مکمل ہڑتال ہے۔ میر وائز عمر فاروق دے والد محترم میر وائز مولوی محمد فاروق کو بھارتی ایجنسیاں سن 21 مئی 1990 کو سری نگر انہاں دی رہائش گاہ تے گولی مار کے قتل کر دیتا سا۔ او دل خراش اور دل دوز منظر بھی کشمیری کدے فراموش نہیں کر رکھتے۔ جدو میر وائز محمد فاروق دے جلوس جنازہ ہوتے درندہ صفت بھارتی فوج سن اندھا دھند فائرنگ کر کے 70 سوگواراں کو لوگ وچ غسل دے دیتا سا۔ حریت کانفرنس دے سینئر رہنما خواجہ عبدالغنی لون کو بھارتی خفیہ ایجنسیاں سن میر وائز مولوی فاروق دی برسی دے موقع اتے 21 مئی 2002 کو سری نگر دے علاقے عیدگاہ وچ شہید کر دیتا سا۔ غیور کشمیری آزادی پسند عوام اپنے محسنا میر وائز مولوی محمد فاروق خواجہ عبدالغنی لون سمیت جملہ شہداء کشمیر دی قربانیاں کو کسے بھی صورت وچ فراموش نہیں کر رکھتے۔ شہید رہنما اپنی ذات وچ ایک تحریک آ سی جنہاں سن اپنی پوری زندگی تحریک آزادی کشمیر واسطے وقف کی تھی۔ انہاں دا خلوص استقلال پامردی نیک نیتی اینا والی نسلوں واسطے مشعل راہ ہے۔ انہاں کو آزادی دے رستے وچ طرح طرح دی جسمانی اور نفسیاتی اذیتاں دتی گئیاں لیکن او چٹان دی طرح اپنے سچے موقف اتے قائم رہے۔ او زندگی دے آخری ساہ تک کشمیری قوم کو آگ خود ارادیت دوالنا دا مطالبہ کردے رہے۔ او ایک نظریہ اور امت دے رہنما سی۔ انہاں دی سوچ کو اینا والے دنہ وچ مزید تقویت مل سی۔ انہاں دی باڑی ہوئی شمع ہمیشہ فروزاں رہ سی۔ کشمیری قوم اپنے محسنہ دی قربانیاں کو کدے بھی نہ بھول سن۔ انہاں دی جد و جہد سن کشمیری عوام کو جلا بخشی ہے۔ انہاں کو خراج عقیدت پیش کرنا دا بہترین طریقہ یہ ہے کہ استقامت دے نال تحریک آزادی کشمیر کو بھارتی استعماری قبضے تھی مکمل آزادی تکر جاری رکھا جلائے۔